امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ نے اس موقع تے خالی عہدہ نہیں چھوڑیا بلکہ پوری حکومت چھوڑ دیتی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت نو تباہی تو بچایا۔ کیوں؟ جدوں مسلمانوں دے دو بڑے گروہ، دو بڑے لشکر ہاتھاں دے اندر تلواراں پکڑ کے، خنجر پکڑ کے، تیر پکڑ کے بالکل ایک دوجے نال جنگ کرنا شروع کرنا چاہتے سن، قریب سی کہ جنگ شروع ہوندی کئی ہزار مسلمان شہید ہونے سن، قتل ہونے سن اور مسلمانوں دے ہتھوں مسلمانہ ماریا جانا سی۔ اس موقع تے کسی نے امام حسن مجتبی دے کن دے اندر عرض کیتی کہ حضور او دن یاد کرو جدو تسی اپنے نانے مصطفیٰ دی گود دے اندر جمعے والے دن تشریف فرما سو۔ تھوڑے نانا محمد مصطفیٰ جمعے دی تقریر پہ فرماتے سن، تسی بچے سو تے تسی مسجد دے اندر آ گئے تے مصطفیٰ نے تھن اپنی گود کے اندر بٹھایا دوران تقریر، جو دوران جمعہ، اور اس گل نو راوی روایت کرنے والی کوئی عام ہستی نہیں، صحیح بخاری نے حضرت ابو بکر صدیق تو یہ حدیث پاک روایت کی تھی۔ صحابہ فرماندن رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی المنبر، جمعے والے دن اساں ویکھیا کہ نبی پاک منبر تے تشریف فرمانے، والحسن بن علی الی جنبہ، اور مولا حسن محمد کریم دی گود دے اندر بیٹھن، وَهُوَ يُقْبَلُ عَلَى النَّاسِ مَرَّةً وَعَلَيْهِ أُخْرَى، نبی پاک ایک نظر اپنے صحابہ والویندن اور ایک نظر اپنے نواسے مولا حسن والویندن، وَيَقُول، اور پھر مصطفیٰ نے فرمایا، ارشاد فرمایا، اِنَّ ابنی ھذا سید، کہ میرا اے پتر حسن سردار ہے، وَلَعَلَّ اللَّهُ أَن يُصْلِحَ بِهِ فِئَتَيْنِ عَظِیمَتَيْنِ مِنَ الْمُسْلِمِينَ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ان قریب میرا اے پتر حسن مسلمانہ دے دو بڑیاں گروہاں دے درمیان صلح کروائے گا۔ فئتین، جڑے لشکر بہت بڑے ہون گے، گروہ بہت بڑے ہون گے، عظیمتین، بہت بڑے ہون گے، من المسلمین، دوہاں دا تعلق مسلمانہ دے نال ہوئے گا۔ اے میرا پتر انہاں دوہاں گروہاں دے اندر صلح کروائے گا۔ جدو مسلمان تلواراں نکال کے ایک دوجے دے سامنے ہو گئے، ایک طرف حضرت امیر معاویہ دے لوگ، دوسری طرف مصطفیٰ دے کندھیاں تے بیٹھن والے مولا حسن دے غلام۔ یہ حدیث جدو آپ کو یاد آئی، امام حسن نے اسی وقت حکومت تو دستبرداری اختیار فرمائی، ساڑھے الفاظ جنہوں آندیاں استعفیٰ دے دیتا، اور حضرت امیر معاویہ دے نال کچھ شرطاں رکھیاں اور رکھ کے ارشاد فرمایا کہ اج تو بعد وقت دا بادشاہ میں نہیں ہاں، تسی وقت دے بادشاہ ہو۔ اس طرح حضرت امیر معاویہ پوری سلطنت اسلامی دے بادشاہ بنے اور تقریباً 64,000 مربع میل تک اسلام دے جھنڈے گاڑے گئے۔ میرے مسلمان بھائیوں، اس بات تو سمجھ کی آئی کہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہل بیت نے جناب سیدنا امیر معاویہ دے نال صلح کر لئی، ساڈی بھی انہاں نال صلح۔ یزید دے نال حضرت امام حسین نے صلح نہیں کیتی، او دیہات بیت نہیں کیتی، اس واسطے اس بدبخت دے نال ساڈی بھی صلح نہیں ہے۔ مطلب کہ جنہ دے نال نبی دی آل دی صلح، ساڈی بھی انہاں نال صلح، جنہ نال نبی دی آل دی نہیں بندی، ساڈی انہاں نال نہیں بندی۔ اے اہل سنت و جماعت دا عقیدہ نظریہ، لیکن دوویں گروہ یعنی حضرت امیر معاویہ دا اور امام حسن دا، دوویں گروہ مسلمانہ دے گروہ سن، چونکہ میرے مصطفیٰ نے خود اعلان فرمایا سی۔ تو میرے مسلمان بھائیوں، اسی طرح دوسری حدیث سے فرمایا ان ابنی ھذا، ترمذی دے اندر، سید یصلح اللہ علی یدیہ بین فئتین، کہ دو بڑے گروہاں دے اندر اس پتر دے ہاتھ تے اللہ تعالیٰ صلح کروائے گا۔ اور پھر صلح ہوئی،
دوستان گرامی قدر حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے نال میں بات اگے بڑھانا چاہنا. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ یہ میرے نبی دا غلام ہے جن نے 10 سال اپنا بچپنا میرے نبی دے گھر دے اندر گزاریا. 10 سال حضرت انس بن مالک نے فرماندے کہ اسی صحابہ وچوں اور اہل بیت رسول وچوں سب تو زیادہ مصطفیٰ دا ہم شکل جنوں سمجھدے ساں او دا نام امام حسن مجتبیٰ ہے. یعنی وصال مصطفیٰ تو بعد نبی پاک جدو پردہ فرما کے دنیا تو اپنی قبر انور دے اندر روضہ منورہ دے اندر تشریف لے کے اس تو بعد صحابن جدو بھی نبی دی یاد ستاندی سی تے صحابہ مولا حسن دا چہرہ ویندے سن زیارت مصطفیٰ دی نصیب ہو جاندی سی. یعنی اتنے خوبصورت اتنا حسن و جمال بالکل چہرہ مصطفیٰ دے نال آپ دا چہرہ ملدا سی. تشبیہ دیتی گئی حدیث پاک دے اندر. اسی طرح حضرت سیدنا مستدرک حاکم دے اندر حدیث پاک موجود ہے. ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے کہ میں رسول پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں پہنچیا کہ میں ویکھیا کہ امام حسن رسول اللہ دی گود بیٹھن اور اپنیاں انگلاں انہاں مصطفیٰ دی داڑھی دے اندر پائیاں. یعنی اس حضور دے نواسے سن پتر سن انگلاں مبارکہ داڑھی دے اندر ڈال کے کھیل رہے سن اور میرے مصطفیٰ اپنی زبان مبارک نبی پاک نے باہر کڈی اور نکال کے امام حسن دے منہ دے قریب کر کے فرمایا حسن تو محمد دی زبان نو چوسنا شروع فرما دے. اور پھر فرمایا اللہم انی احبہ یا اللہ میں دنال پیار کردہ تم یہ دنال پیار فرما. اسی طرح حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نے بھی میرے آقا دے صاحب بن فرماندن کہ سرکار نماز پڑھا رہے سن مسجد اندر. دوران نماز نبی پاک سرکار سجدے دے اندر جدو تشریف لے کے جاندے سن تے میں اپنی آنکھاں نال ویکھیا کہ مولا حسن نبی پاک دی پشت تے سوار ہو جاندے سن اور جب تک اپنی مرضی دے نال نیچے نہیں سن اتر دے اس وقت تک نبی پاک سر سجدے چوں نہیں سن اٹھان دے. اور اگلی بات بڑی قابل غور ہے. فرماندن عبداللہ بن زبیر فرماندن جدو حضرت مصطفیٰ کریم کھڑے ہوندے سن قیام واسطے تے امام حسن نبی پاک دے قدمین مبارکاں دے وچ کھڑے سن. کدی اگے جاندے سن کدی پیچھے جاندے سن. انہاں دی محبت دی خاطر نبی پاک اپنے پاؤں مبارک مزید کھول لیندے سن. ایک کدی اگے گزرنا کدی ہو رہے کدی پرے کدی ہو رہے. یعنی ایک محبت دا انداز سی اور ایک پریکٹلی طور تے میرے مصطفیٰ نے یہ انداز بچیاں نال اپنا کے تھانوں میں پیغام دیتا ہے کہ بچیاں دی تربیت کس طرح کی جا سکتی ہے, کس طرح اپنی اولادن سمجھانا ہے, کس طرح دین سکھانا ہے, کس طرح محبت دا مظاہرہ کرنا ہے. اسی طرح مسلمان بھائیوں حضرت عبداللہ ابن عباس پہلے مفسر قرآن رضی اللہ تعالیٰ عنہ فرماندن بخاری اور مسلم شریف دی حدیث پاک کیا فرماندن کہ گلی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آ رہے سن. کسی صحابی نے ویکھیا کہ حضور دے کندھیاں تے مولا حسن تشریف فرمانے. اس صحابی نے امام حسن مخاطب کر کے کیا حسن تیری سواری کیڈی سونی ہے. یعنی نبیاں دا سلطان ختم نبوت دا تاجدار میرا پتر اپنے نانے دے کندھیاں تے ہوئے میں اپنے نانے دے تسی اپنے نانے دے کندھے تے ہو تے گلی میں کوئی بندہ کہہ سکتا ہے کہ تیرا پیو یا تیرا دادا تیرا نانا پنڈ دا چودھری سردار ہے کتنی اچھی سواری پر او دے جڑی سواری بنی او کوئی پنڈ دا چودھری نہیں خدا دی خدائی دا بادشاہ میٹھا محمد ہے میرے مصطفیٰ نے سرکار دے کندھیاں تے بیٹھے. تو جدو صحابی نے اتنا کیا کہ حسن تیری سواری کتنی سونی میرے آقا مسکرائے تے مسکرا کے فرمایا او میرے صحابی سواری بھی بڑی سونی ہے پر جڑا موڑیاں تے بیٹھا ہے حسن بھی بڑا سونا ہے. ذرا محبت میں کہہ دو سبحان اللہ. اسی طرح ایک اور حدیث پاک مسلم شریف نے نقل فرمائی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک کو روایت کر دن
کہ امام حسن نو مخاطب کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی، اللہ دی بارگاہ ہاتھ بلند کیتے عرض کی تھی، اللہم انی احبہ فاحبہ واحب من احبہ. دعا کی تھی، یا اللہ اے جڑا حسن ہے ادھر میں بھی پیار کردا تو بھی پیار کر، واحب من احبہ، یا اللہ جڑا جڑا اے نال پیار کرے تو او دے نال بھی پیار فرما. اے امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ. اور اس تو بعد امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ امام حسین دے بیٹے امام زین العابدین جناب امام زین العابدین دے پتر نے امام باقر، امام باقر دے پتر نے امام جعفر صادق رضی اللہ عنہ علیہ السلام. آپ کو کسی نے پوچھا کہ امام حسن دی سیرت، کردار، ریاضت، عبادت، اجا سفترا بھی 4 دن تہجد پڑھ لوے تو بڑا فخر کرتا ہے میں تہجد پڑھنا، 4 دن قرآن دی تلاوت کر لوے، 4 تقریراں کر لوے، یا حج عمرہ کر کے آ جائے تو میں فخر کراں کہ جی میں بڑا حاجی تے میں بڑا نمازی. ذرا غور کرنا مسلمان بھائیو، امام حسن مجتبی دے بارچ امام جعفر صادق فرماندن کہ میرے دادے نے 5 حج کیتے تے 5 دے 5 پیدل حج فرمائے. سبحان اللہ، کتنے حج؟ 5 حج تے 5 دے 5 پیدل. اس طرح امام حسین نے 25 حج پیدل فرمائے. غور طلب بات ہے. فرماندے امام جعفر صادق جدو لوگوں نے ویکھنا نا، کئی بندے گھوڑیاں تے ہوندے سن، کوئی اٹھاں تے، کوئی کھچراں تے، کوئی کھوتیاں تے، یعنی جڑے حج کرن جاؤ ادو سائیکل گڈیاں چیزاں دھیان نہ. فرماندے جدو دنیا نے ویکھنا کہ امام حسن مجتبی دوروں دنیا چہرہ ویکھ کے تے پہچان لینا کہ او ویکھو محمد دا پتر آ رہے ہیں. سبحان اللہ، او ویکھو میرے نبی دا پتر آ رہے. ویکھنا تے دنیا سواریاں تو تھلے لے آنا، میرا مرشد گڈی وچ آ رہے ہوئے 14 صدیاں بعد محمد مصطفیٰ دی اولاد خون مصطفیٰ دا، لیکن 14 صدیاں لگ گئیاں. اج میرا پیر گڈی چاہ رہے ہوئے تو آصف ترابی گڑی تک لوے تو گڈی تو تھلے اتر جائے گا، سکوٹر ہوئے تو سائیکل ہوئے نیچے اتر جائے گا. سید دا احترام کرے گا تو ذرا اتنا سوچ لو، احترام کس وجہ تو؟ اس وجہ تو کہ نبی دا پتر ہے، اے مصطفیٰ دی اہل بیت ہے. 14 صدیاں بعد میرے دل لے سید دا اتنا ادب ہے، تھوڑے دل لے کوئی سید آ جائے او دا اتنا ادب ہے. ذرا اپنے دماغ نہ سوچو او صحابہ کتنا ادب کرتے ہون گے جنہاں اپنی اکھاں نال حسن تے حسین نو محمد دے موڈیاں تے کھیڑدیاں ویکھیا. ذرا محبت نہ کہہ دو سبحان، اپنی اکھاں نال ویکھیا. اساں تے ویکھیا ہی نہیں، جنہاں ویکھیا نہیں اوہی کرن گلاں، جنہ ویکھ لیا وہ تے بول دے نہیں. صحابہ کتنا ادب کرتے ہوں گے، کتنا احترام کرتے ہوں گے. امام جعفر صادق فرماندن جدو نبی دے صحابیاں ویکھنا، تابعیاں ویکھنا، تبا تابعین نے ویکھنا کہ او مولا حسن آ رہے ہیں تے پیدل، تے دنیا نے اونٹاں تے سواریاں تے گھوڑیاں تے کھچراں تو نیچے اتر جانا تے ہاتھ جوڑ کے کہنا بندہ نواز تسی محمد دے موڈیاں تے کھیڈن والے ہو تے پیدل حج واسطے جا رہے ہو، ساڈی سواری تے بہ جاؤ. امام حسن دی اکھاں وچ آنسو آندے سن تے رو کے فرماندے سن میرے رب نے من سب کچھ دیتا ہے، چاواں تے گھوڑے آ جان، کھچر آ جان، اونٹ آ جان، پر میں اللہ دی بارگاہ وچ چلاں. اس بارگاہ دا ادب اے دے کہ سواری تے بہ کے نہ جائیے، پیدل جائیے. اے جے مولا حسن دی عبادت، ریاضت. آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو، میری ملت دے نوجوانوں، میرے بزرگوں، دوستان گرامی قدر، میں بات اگے بڑھانا چاہنا. ایک گل کسی عام بندے تو روایت نہیں، حضرت امام جعفر صادق رضی اللہ عنہ علیہ السلام آئمہ دے نال جنہ دا تعلق 12 امامہ وچ نے. اے امام جعفر صادق فرماندے نے پھر جدو امام مولا حسن مجتبی نے قرآن دی تلاوت فرمانے تے آپ اکھاں وچ قرآن آنسو آ جاندے سن، چہرہ زرد ہو جاندا سی. اے میں کدی کدی کوئی تقریر کراں خوف خدا دی کوئی گل یا محبت مصطفیٰ دی، کئی بندیاں دے جسم تے لرزہ طاری ہو جاندا ہے، کم جاندے گل سن کے، یا کوئی اور عالم بولے یا قرآن دی آیت پڑھن جسم تے لرزہ طاری ہو جاندا ہے. امام حسن مجتبی آپ جدو کپ کپی طاری ہو جانی آپ دے جسم تے، مسلمان بھائیو تے
جسم زرد ہو جانا، اکھاں وچ آنسو ہی آنسو، وضو کر کے جدو مصلا وچھا کے اللہ دے دروازے تے آندے سن، اتنا رونا جڑا مصلا ہوندا سی آنسواں نال تر ہو جاندا سی۔ امام حسن مجتبی ایویں شان نہیں ملی جنت دے سردار بنن، ایویں شان نہیں ملی مصطفیٰ دے موڈیاں تے کھیڑ دے رہن، ایویں شان نہیں ملی نبی پاک دے سینے تے کھیڑن والے، جنہ دے قدم محمد دے سینے تے لگن، آپے اندازہ لا لو کتنی شان والے، کتنے مقام والے۔ لیکن اللہ دی بارگاہ دے اندر آپ دی عبودیت دا انداز ہے وے، اللہ دی بارگاہ وچ جھکن دا انداز ہے وے، رو کے مصلا آنسواں نال تر ہو جاندا ہے۔ مسلمان بھائی یہی پیغام تیرے تے میرے واسطے، یہی پیغام ہر مسلمان واسطے، جدو اللہ دی بارگاہ وچ آ کوشش کر تیری آنکھ وچ آنسو خوف خدا وچ آ جائے، تیری آنکھ وچ آنسو اللہ دے ڈر وچ آ جائے۔ والی من خاف مقام ربی جنتان، اللہ نے قرآن سورۃ الرحمن نے فرمایا جدی آنکھ وچ خوف خدا دے اندر ایک آنسو آ جاندا ہے، اللہ انہوں جنت دین دا وعدہ عطا فرما دیندا۔ رحمت دادری یا الہی ہر دم وگدا تیرا، رحمت دادری یا الہی ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخش مولا ایک کم بن جاوے میرا، ایک گناہ میرا ماں پیو ویکھے دے سے نکالا، لکھ گناہ میرا مولا ویکھے اوتے پردے پاون والا۔ مسلمان بھائیو نالی اللہ والیاں بڑی سونی گل میاں محمد بخش فرماندے نے، عدل کریں تے تھر تھر کمبر اچیاں شانہ والے، فضل کریں تاں بخش جاون اسان جوی موقع لے۔ میرے مسلمان بھائیو اے میرے مصطفیٰ دی اہل بیت، اے مصطفیٰ دا گھرانہ، پھر امام حسن نے جدو قرآن پڑھنا، قرآن دی تلاوت جدو کرنا تے اللہ نے قرآن بار بار فرمایا ہے یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو، جدو فرمانا اے ایمان والے ہو تے امام حسن دی زبان تے بے ساختہ جملے لبیک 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 اے جملے ہوندے سن۔ لوکاں پوچھیا حضور قرآن پڑھدیاں لبیک کیوں فرماندے ہو؟ آپ نے فرمایا جدو اللہ سن مخاطب کرے ساڈا حق بندا ہے اگوں لبیک آکھیے۔ جدو اللہ سان مخاطب اے ایمان والے ہو اسی اگوا کہ لبیک لبیک یا اللہ، اسی تیرے بندے تیری بارگاہ دے اندر حاضر ہاں۔ مسلمان بھائیو غور کرنا، مصطفیٰ کریم دیاں عزتاں عظمتاں تے قربان ہون والے ہو، سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ فرماندے نے عصر دی نماز ابو بکر نے میرے نبی دے مصلے تے پڑھائی، بخاری شریف باب المناقب دے اندر حدیث پاک موجود ہے۔ نماز عصر پڑھا کے ابو بکر مسجد نبوی دے دروازے تو باہر نکلے، نبی پاک سرکار دے صحابہ نال نے، ابو بکر دی نظر پئی 6-7 سال عمر مولا حسن مجتبی دی، ابو بکر صدیق نے ویکھیا مدینے دی گلی دے اندر امام حسن بچیاں نال کھیل رہے نے، اے جویں بچے مسلمان بھائیو بشری تقاضیاں دے تحت کھیل دین، امام حسن پہ کھیل دے
دے نے۔ ابو بکر صدیق جی جدو نظر پئی آپ زمین تے بہ گئے، اگے ود کے مولا حسن نو اپنے سینے نال لا لیا تے لا کے نالے اکھاں وچ آنسو بہا رہے نے، نالے مولا حسن نو پہ چم دے نے۔ مولا علی فرمایا اوے ابو بکر نالے میرے پتر نو چمنا ہے نالے اکھاں وچ آنسو بہانا، ایدی کی وجہ؟ اگو ابو بکر صدیق نے فرمایا اے علی اگر ناراض نہ ہو میں تے میں آکھاں آکھیا حضور حکم فرماؤ۔ ابو بکر فرمانے علی اے پتر تے تیرا ہے پر چہرہ تیرے نال نہیں ملدا، ایدا چہرہ تے مٹھے محمد نال ملدا۔ مسلمان بھائیو ذرا سننا، سیدنا صدیق اکبر فرمانے علی اے پتر تے تیرا ہے پر چہرہ تیرے نال نہیں ملدا، ایدا چہرہ ارے مصطفیٰ دے چہرے نال ملدا ہے۔ پہلی نظر لٹ لیا مائی تیریاں ہار سنگاراں، قاتل نے نتے کنڈل زلفاں پیاں دور مارن ماراں، اوے کسی نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دے پہرے داراں، ایک ہی اکلا تو نہیں آزم ایتھے ہو گئے قتل ہزاراں۔ نبی دے صحابہ فرماندے چہرہ تے مولا حسن دا ویکھنا پر دید میٹھے محمد دی نصیب ہو جانی۔ سبحان اللہ ذرا سارے مل کے کہہ دیو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، کتے میرے علی کتے تیری ثنا، مشتاق اخی کتے جا اڑیاں اس صورت نو میں جانا کھاں کے جانے جہانا کھاں، سچی آکھاں تے رب دی میں شانہ کھاں جس شان تو شانہ، سارے آنکھوں نا جس شان تو شانہ، مل کے ذرا جس شان تو شانہ، ودو ہاں چہرہ ماں زاغ کجلا واللیل زلفاں ما زاغ دا سرما پایائی، رل مل کے لوکاں اے شور مچایا، رب نے اپنا یار سجایا۔ کوئی مثل نہیں ڈولن دی، چپ کر میرے علی تجا نہیں بولن۔ مسلمان بھائیو اے مولا امام حسن مجتبہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو نالے چم دن نالے رون دن۔ ہونا مولا علی فرمایا اے گل تے ٹھیک ہے کہ دا چہرہ مصطفیٰ دے چہرے نال ملدا ہے، اے تے دسو چم کیوں رہے ہو؟ ابو بکر مسکرا کے آندن میں اپنے نالو نبی دے بچے زیادہ پیارے لگ دے، ذرا محبت نہ کہہ دو سبحان اللہ۔ ماں حسن دی وشان نرالی، مل کے ذرا ساریاں کہنا دو تین شہادت دے جملے میں پڑھنا چاہنا، پیار نہ ذرا واہ حسن دی وشان نرالی، پیار نال واہ حسن دی وشان نرالی، ماشاءاللہ واہ حسن دی وشان نرالی، واہ حسین دی شان نرالی، واہ حسن دی وشان
ارے لوگوں قرب و جوار وچ آن والے ہو، مصطفیٰ کریم دیاں عزتاں عظمتاں تے قربان ہون والے ہو، اے مسلح امت امام حسن مجتبی، ارے 6 سال عمر سی جدوں میرے نبی نے فرمایا میرا پتر حسن مسلماناں دے 2 بڑیاں گروہاں وچ صلح کروائے گا۔ ارے پھر دنیا نے منظر ویکھیا، 2 بڑے گروہ، ایک حضرت امیر معاویہ دا گروہ، ایک امام حسن مجتبی دا گروہ، تلواراں لے کے سامنے آ گئے۔ امام حسن مجتبی دے ذہن خیال آیا، اپنے نانا جان دا فرمان آیا، آپ نے خلافت تو دستبرداری حاصل فرمائی، آپ نے خلافت تو استعفیٰ دے دیتا۔ حضرت امیر معاویہ وقت دے بادشاہ بن گئے، چونکہ میرے مصطفیٰ دا فرمان ہے۔ اے حدیث پاک بڑی توجہ نہ سماعت کرنا، میرے مصطفیٰ نے فرمایا میرے تو بعد 30 سالاں تک خلافت رہے گی۔ ارے پھر خلافت بادشاہ دے اندر تبدیل ہو جائے گی، سلطنت دے اندر تبدیل ہو جائے گی، ارے آمران دے اندر تک سے تبدیل ہو جائے گی۔ 30 سالاں تک خلافت، حضرت ابو بکر صدیق 2.5 سال، حضرت عمر فاروق 10-11 سال، حضرت عثمان غنی تقریباً 12 سال، مولا علی تقریباً 5 سال، 6 مہینے امام حسن مجتبی دے ملائے جان، اے مکمل 30 سال خلافت بن دی ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا 30 سالاں تک خلافت رہے گی، پھر بادشاہت آ جائے گی۔ امام حسن نے خلافت دستبرداری اختیار فرمائی، حضرت امیر معاویہ نال کچھ آپ نے شرطاں رکھیاں، فرمایا انہاں شرطاں تے تساں بھی پورا اترنا ہے، انہاں شرطاں تے اساں بھی بڑا پورا اترنا ہے۔ باہر مسلمان بھائیو، پھر ٹائم گزردا گیا، مروان جے دنیا دے لانتی گورنر مدینہ بنے، انہاں میرے مصطفیٰ دی اہل بیت تے ظلم بڑا کیتا، آل محمد تے تشدد بڑا کیتا۔ امام حسن مجتبی طرح طرح دیاں تکلیفاں وچ مبتلا رکھیا گیا۔ مسلمان بھائیو، کدی جیلاں دے اندر بند نبی دے خاندان نو کیتا گیا، کدی گھر دے اندر قید کر دیتا گیا، کدی اللہ تعالی تھان میں توفیق عطا فرمائے۔ آج بھی مدینہ اسٹیشن دے قریب امام سجاد زین العابدین دا او مکان جدھے وچ آپ نو قید رکھیا گیا کربلا تو بعد، اللہ ویکھن دی اگر توفیق دے دے پھر تھانوں پتہ چلے گا کتنا ظلم ہویا محمد دے گھرانے تے، کتنی ناانصافی ہوئی میرے نبی دے دین دے نال، کتنا ظلم ہویا محمد دے خاندان تے۔ مسلمان بھائیو، اے ٹائم گزردا گیا، آخر کار اے دو دنیا دا کتا یزید لعین اے لانتی ایستا ایستا بڑا ہو رہا، او دو حضرت امیر معاویہ آپ وقت دے بادشاہ سن۔ ان ہویا کی مختلف طریقیاں دے نال امام حسن مجتبی نو کدی کھانیاں میں زہر دیتا گیا، ارے کدی مختلف طریقیاں دے نال آپ نو قتل کرن دے منصوبے بنائے گئے۔ آخر کار آخری جڑا زہر امام حسن مجتبی نو دیتا گیا۔ آج 28 صفر امام حسن مجتبی دی شہادت والا دن ہے۔ مسلمان بھائیو، آخری جدو آپ نے کھانا کھادا، ارے انتڑیاں دے ٹکڑے ٹکڑے ہو گئے، آپ دے جگر دے ٹکڑے ہو کے باہر آ رہے۔ مسلمان بھائیو، ظلمہ دیاں انتہاں ہو گئیاں۔ امام حسن مجتبی تشریف فرمانے، بی بی زینب سلام اللہ علیہ آ گئیاں۔ اللہ ہر کسی نو وفادار بہنا عطا فرمائے۔ اور ساریاں بہنا بڑیاں وفادار نے، پر زینب جی وفادار کوئی نہیں جڑی محمد دے دین نو سنبھالن والی، میرے مصطفیٰ دے دین نو سہارا دین والی حضرت بی بی زینب آ گئیاں۔ اپنے ویر امام حسن مجتبی دے کول بین بیٹھیے انشاءاللہ، مرن نہ ویر کسی دے تے نیون نمانیاں بہنا، جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ بی بی زینب اپنے
اپنے ویر دی سراندی پاسے بیٹھیاں نے، کدی ویر دی پیشانی نو بوسا دیندیاں نے، کدی اپنے ویر دے لب چومدیاں نے، کدی چہرے تے بوسا دے کے فرماندیاں میرے ویر حسن کی آلے، کی حالت ہوئے گی محمد دے پتر دی، کی حالت ہوئے گی میرے مرشد امام حسین دی، اکھاں دے سامنے جوان بھرا ارے خون دیاں الٹیاں پیا کردہ ہے، ارے زہر دی وجہ تو انتڑیاں کٹ کٹ کے باہر آ رہی ہیں، جگر دے ٹکڑے ہو رہے نے۔ بی بی زینب نو امام حسن فرماندن نہیں میری بہن زینب تو میری بڑی بہن ہے، ہاتھ اٹھا اللہ دی بارگاہ وچ دعا کر میرا خاتمہ ایمان تے ہو جائے، میرا خاتمہ ایمان تے ہو جائے، میں نانے دی بارگاہ وچ حاضر ہو جاواں، میں بابے علی دیاں قدماں وچ چلا جاواں، میں ماں زہرا دی پہ بارگاہ وچ حاضر ہو جاواں۔ بی بی زینب نے ہاتھ اٹھائے، مولا میرے ویر نو صبر عطا کر، مولا میرے پیرا نو صبر عطا کر۔ حسین آ گئے، کربلا دا مسافر حسین آ گئے، جدو امام حسن دی حالت مرشد حسین نے ویکھی تیرا برائے ہوئے، جوان برا 36-37 سالہ عمر ہوئے، اکھاں دے سامنے جگر دے ٹکڑے تیرے سامنے آ جان کی حالت ہوئے گی، بھائی بھائیاں دے دردی ہون دے تے بھائی بھائیاں دیاں باواں، باپ سران دے تاج محمد، اے ماواں ٹھنڈیاں چھاواں، اے کربلا دا مسافر حسین میرے امام آئے، آ کے اپنے ویر نو کلاوے وچ لیا، امام حسن مجتبی دے جسم تے گھبراہٹے، ارے زہر دی وجہ تو پانی خشک ہو چکے آئے، امام حسن فرماندے یا حسین میرے قاسم پتر نو بلاؤ، میرے قاسم بیٹے نو بلاؤ۔ جدو حسین لے کے آئے امام حسن فرماندے میرے پتر نو میرے سینے تے لٹا دیو، جدو باپ نو سکون نہ آوے پتر سینے تے لٹا دیتا جائے باپ نو سکون آ جاندا ہے۔ حضرت امام حمام امام حسین فرماندن اے میرے بھائی حسن زہر دا بڑا سخت اثر ہو چکیا ہے، تسی دنیا تو تشریف لے کے جان والے ہو، ذرا دسو تے صحیح کون ظالم ہے جس نے آپ نالے زیادتی کی تھی؟ کسی نے کیا امیر معاویہ، کسی نے کیا یزید، کسی نے جدہ بنت اشعث بن قیس دا نام لیا۔ امام حسن نے جدو حسین پاک نے پوچھیا بھی کنے تونوں زہر دیتا ہے، امام حسن دی اکھاں وچ آنسو نے فرماندے حسین جدے تے من شک ہو سکدا ہے او بندہ نہ ہوے، خالی من شک ہوے، میں تانوں دس دیاں تسی اونوں وصل موت کر دیو، قتل کر دیو، میں نہیں چاہندا میری وجہ تو کسی مسلمان نو قتل کیتا جائے، میں سارا مقدمہ خدا دی بارگاہ وچ رکھیا ہے یا نانے مصطفیٰ دی بارگاہ وچ رکھیا ہے۔ مسلمان بھائیو امام حسن مجتبی نے اپنے قاتل دا نام نہیں دسیا، اج بعد بدبختاں نے نبی پاک سرکار دے صحابہ والی اشارے غلط نظریے نال کیتے، جدو حسین نو پتہ نہیں قتل کرن والا کون ہے، زہر دین والا کون ہے، تین تے میں کس طرح پتہ چل گیا، اس واسطے اپنا ایمان ضائع نہیں کرنا۔ امام حسن مجتبی جسم وچوں روح پرواز ہوئی، انا للہ و انا الیہ راجعون، محمد مصطفیٰ دے کندھیاں تے کھیلن والا پردہ فرما گیا ہے، اجے جنازے دا انتظام ہو رہا، انہاں یزیدی کتیاں دی طرفوں امام حسن دے جنازے تے پتھراؤ کیتا گیا۔ مسلمان بھائیو تاریخ کر
تاریخ اسلام اگر پڑھی جائے دل خون دے آنسو روندا ہے، لیکن ایک مسلمان بھائیو قیامت والے دن میزان لگنا ہے اللہ دی بارگاہ دے اندر، ادو فیصلے ہون گے۔ بہرحال میں اتنا کہنا چاہنا، امام حسن مجتبی دوستان گرامی قدر آپ دا جنازہ ادا کیتا گیا، جنازہ پڑھا کے ارے امام حسن دی میت مبارک نو اٹھا کے مصطفیٰ دے روزے دی طرف لے کے جان لگے، لیکن نہ یزیدی کتیاں نے، مروان تے دیگر ظالماں نے مصطفیٰ دے روزے وچ دفن نہ کرن دیتا۔ آخرکار جنت البقیع دے اندر امام حسن مجتبی نو دفن کر دیتا گیا۔ لیکن مسلمان بھائیو جدو آپ دی میت اٹھائی گئی، ڈیڈ باڈی اٹھائی گئی، اے جڑا مروان دنیا دا لانتی ہے چیخاں مار کے روندہ نظر آیا۔ امام حسین فرماندے نے ظالماں تو ساری زندگی میرے ویر امام حسن تے ظلم کیتے، ہن کیوں رونا ہے؟ کہن لگا میں ظلماں دیاں انتہاواں کر دتیاں، پر نبی دے پتر نے صبراں دیاں انتہاواں فرما چھڑیاں۔ مسلمان بھائیو کوشش کیتی ہے مختصر مگر جامع انداز دے اندر، چونکہ بات بیان کرنا ساڈا فرض ہے، آپ حضرات تک پیغام پہنچایا ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا اللہم انی احبہ فاحبہ واحب من احبہ۔ آقا نے فرمایا مسلم شریف دی حدیث ہے، راوی ابو ہریرہ، نبی پاک فرماندن جن نے میرے پتر حسن نال پیار کیتا میں بھی وہ نال پیار کراں گا، میرا رب بھی وہ نال پیار فرمائے گا۔ اے نبی پاک نے دعا عطا فرمائی، ایک باری مل کے ذرا سارے کہنا ہے واہ حسن دی وی شان نرالی۔ ذرا پیار عقیدت نال کوئی زبان خاموش نہ رہے، اسی جویں امام حسین نال پیار کرنے ہاں، امام حسین ساڈے امام نے، پر جڑا حسین دا بھی امام ہے او دا نام مولا حسن ہے۔ کیا بات ہے، مل کے کہنا ہے واہ حسن دی وی شان نے پیار نال، واہ حسن دی وی شان، ذرا اتلے لیول تے آ کے واہ حسن دی وی شان نے رالی ہے، واہ حسن دی وی پیار نال، واہ حسن دی وی شان۔ میرے مصطفیٰ نے فرمایا من اراد التوکل فلیحب اہل بیتی، فرمایا جڑا اللہ تے توکل چاہندا ہے میرے بچیاں نال پیار کرے۔ من اراد الحکمہ فلیحب اہل بیتی، جڑا علم تے حکمت چاہندا ہے میرے بچیاں نال پیار کرے۔ من اراد ان ینجو من عذاب القبر فلیحب اہل بیتی، جڑا قبر دے عذاب تو بچنا چاہندا ہے میرے بچیاں نال پیار کرے۔ میرے مصطفیٰ نے فرمایا من اراد ان يدخل الجنت بغیر حساب فلیحب اہل بیت، جڑا بغیر حساب و کتاب جنت چاہندا میرے بچیاں نال پیار کرے۔ فواللہ ریحن فی الدنیا والآخرہ، کتاب میرے سامنے، میرے مصطفیٰ نے فرمایا جڑا دنیا تے آخرت دی کامیابی چاہندا ہے میرے بچیاں نال کرے پیار، او دنیا تے بھی کامیاب، او قبر وچ بھی کامیاب۔ کل قیامت والے دن اللہ اس خوش نصیب نو محمد دی سنگت دے اندر جنت دین دا اعلان فرما چلے۔ واہ حسن دی وی شان، مل کے واہ حسن دی وی شان، نال ہی شروع کر لئیے جشن آمد رسول اللہ، دونوں ہاتھ اٹھا کے استقبال کرنا ہے ربیع الاول شریف دا، جشن آمد رسول اللہ، مل کے جشن آمد پیار ناظرہ جشن آمد رسول اللہ ہی اللہ۔ کوئی پوچھے اے میلاد دی آمد تے جھنڈیاں جھنڈے کیوں لگا رہے ہو؟ میں کیا میرے بھائی ساڈے تے ہونے سوال نہ کریں، نہ اسی تیرے سوال دا جواب دینا کیوں؟ کیونکہ دنیا ارے 14 صدیاں دی تاریخ لنگ گئی، ایتھے قرآن دی آیتاں بھی پڑھ دیاں۔